اپنے واسطے جینا سارے ای جیندے نیں۔ روٹی کھادی، ویاہ کیتا، مکان بنا لیا، فیر بچے پیدا ہو گئے، فیر بچیاں نوں پڑھان لکھان لگ پئے، فیر جدوں بچے وڈے ہو گئے، اوہناں نوں ویاہن لگ پئے، اوہناں دے اڈو اڈ اوہناں دے مکان بنان لگ پئے۔ اونے چر نوں آپ وڈیرے ہوئی دا، اگوں بچیاں دے بچے کھڈان لگ پئے۔ بس ایہی دائرہ کار اے، زندگی گزر گئی۔ بڑی سوہنی زندگی پئی لنگھدی اے۔ دو پتر امریکہ نیں، دو ایتھے نیں، ماشاءاللہ ڈنگر شنگر رکھے نیں، بیلے شیلے۔ واہ، سوہنی اے۔ اللہ پاک دی ذات توں حق حلال دی کھاندے پئے، سوہنی زندگی، ماڑی نہیں۔ لیکن چوہدری صاحب، جے تسی اپنے واسطے ای جینا سی، ایہہ جینا کوئی جینا تے نہیں، جیہدا تیرے ہوندیاں جے کسے نوں تیرا فائدہ نہیں نا، تے تیرے مر جان دے نال کسے دا نقصان وی کوئی نہیں۔ میں خراج تحسین پیش کردیاں کردیاں اپنی گل نوں ہن 5 منٹ، ٹائم نوٹ کر لو، 5 منٹاں چ ختم کر چھڈن لگا۔ جے تہاڈے ہون دے نال کسے دا فائدہ نہیں تے تہاڈے نہ ہون دے نال کسے دا نقصان وی کوئی نہیں۔ ہویا نہ ہویا اک برابر، جیوندا مویا کسے کھاتے نہیں۔ کرنا کی اے؟ کرنا ایہہ وے، سانوں ضرورت ایہہ وے، تہانوں اللہ پاک دی ذات نے مال دتا اے، دولت دتی اے، تہانوں کوئی پیسہ وافر دتا اے، ویکھو حقدار کون اے۔ سب توں پہلاں حق کیہدا اے؟ گوانڈھی دا اے۔ فرمان عالی شان اے کہ سب توں بھیڑا ساؤنڈ اوہ اے، گوانڈھیاں دے گھر بھکھ نچدی ہووے تے تہاڈے گھر پتیلا کھڑکدا ہووے پیا، سب توں بھیڑی آواز، سر، ساز تے ساؤنڈ ہووے۔ شامی جائزہ لیا جے کدی اپنے اپنے آلے دوالے؟ غور کیتا جے؟ گوانڈھیاں دا بچہ کی کردا پیا، بچی کی کردی اے پئی، کیہڑے ملک گیا اے، ویاہیا کیوں نہیں گیا، ہیں، ایس ٹائم کیوں گیا، ایس ٹائم آیا کیوں اے؟ ساریاں فکراں سانوں نیں کہ گوانڈھی ایس ویلے کی پئے کردے نیں، ٹکر پکا اے، نہیں پکا، کھادا نیں، نہیں نیں کھادا، کنا قرضہ نیں اتے، کیویں چڑھیا اوہناں اتے، بیمار اے۔ ایہہ چیزاں نیں غور کرن والیاں، جیہدے واسطے اسی جمے آں۔ درد دل کے لیے پیدا کیا انسان کو، ورنہ عبادت کے لیے کم نہ تھے کرو گے۔ مینوں داد نال، میں اس واسطے بار بار نہیں آہندا کہ میرے لئی تاڑی وجاؤ، مینوں پتہ اے گل تسی دھیان نال سندے او۔ گجرات والے بڑے بریک بندے نیں، گل دے وچوں گل کڈھدے۔ میں اک واری اک آواز وی آ بنائی سی کہ سیالکوٹ دا بابا ہووے، گجرات دا بچہ ہووے تے گجرات دا بچہ تیز اے۔ تسی بڑے بریک بندے او، بڑے غور نال پئے سندے۔ تاڑیاں دی مینوں کوئی غرض نہیں، نہ مارو۔ مینوں پتہ تسی گل دھیان نال سندے او پئے، ٹائم میں ضائع نہیں۔ نہیں، نہیں، لوڑ نہیں، لوڑ نہیں۔ ٹھٹھہ موسیٰ والیو، تہاڈی بڑی مہربانی، تہاڈے پیار دا، محبت دا بہت زیادہ شکریہ۔ میں چاہنا ساڈے اس ویڈیو دی وساطت دے نال پوری دنیا دے اتے لوک دیکھ رہے نیں، چڑھدے پنجاب توں لے کے ہند سندھ ساری دنیا لوک ویکھ رہے نیں۔ اوہناں نوں میں مثال دینا کہ گجرات جلال پور جٹاں دے قریب شہباز پور روڈ جیہڑا سیالکوٹ نوں جاندا اے، پنڈ ٹھٹھہ موسیٰ آؤندا اے، آ کے آپ ای ویکھ لو۔ ظہیر احمد صاحب نے، نمبردار صاحب نے اور ایہناں دے ساتھیاں نے مل کے ایمبولینس بنائی اور ایہناں، مہربانی، ایمبولینس بنائی، جیہڑی بڑے فخر دی بات اے۔ بھانڈے بنائے، مرنے دے اتے کوئی غریب مر جے، امیر مر جے، جیہڑا وی کسے دی فوتگی ہوندی اے، خوشی غمی دے موقع دے اتے اوہنوں برتن مل جاندے نیں۔ کسے دی بچی ویاہن والی، اوہدے وچ تعاون کردے نیں۔ کوئی ماڑا اے، کوئی غریب اے، اینے جوگا نہیں، اوہدے روزگار واسطے اوہدے نال تعاون کردے نیں۔ کجھ کم شو کردے نیں، کجھ کم چپ چپیتے ای کر چھڈدے نیں۔ ہاں، میرے نوٹس دے وچ۔ اور بڑے سارے ایسے کم نیں کہ جیہڑے کدی کدی وہا چھڈدے نیں تاکہ ویکھن والیاں دے وچ شوق پیدا ہووے۔ میں وی ویکھن والیاں ساریاں نوں آہنا کہ کم اوہ کرو، دنیا توں ٹر وی جاؤ تے تہاڈے جان توں بعد وی تہانوں کوئی یاد کرے کہ کوئی ایدھی ہویا اے۔ مر جانا، مر جانا۔ ساہ مکنے نیں، اکھاں بند ہونیاں نیں، قبر چ تہاں جانا اے، لیکن جے صرف اپنی ذات دی حد تک تسیں سوچدے رہے، فیر واقعی مٹی نال مٹی ہو جانا اے۔ اگر تسیں دنیا واسطے فلاحی کم، رفاہی کم، عوام الناس دی خدمت، خلقِ خدا دی خدمت کردے رہے، صدیاں زندہ رہو گے اور زندہ پائندہ رہو گے۔ باقی اللہ پاک دی ذات اوہناں لوکاں نوں ہدایت دیوے جیہڑے کسے دا سکون تباہ کرنا چاہندے نیں۔ اللہ اوہناں نوں ہدایت دیوے جیہڑے کسے کھاندے نوں ویکھ نہیں سکدے تے بھکھے نوں دے نہیں سکدے۔ میں دعا کرنا، یا اللہ، دشمن دیویں تے غیرت مند دیویں، بےغیرت دشمن نہ دیویں تے منافق سجن نہ دیویں۔ دشمن ہووے، دعا کرو غیرت مند ہووے، جیہڑا لنگ دا پردے دا بھائیوال ہووے، اوہدے نال دشمنی دا وی سواد آوے۔ تے جے سجن ہون تے منافق غدار نہ ہون۔ اونج بول چھڈن لگا، پتہ نہیں صاحباں ایکسپٹ کرنا اے کہ نہیں، جج صاحبان بیٹھے نیں سارے۔ منافقوں کی بستی میں اپنے ڈیرے ہیں، یہ میرے منہ پہ میرے ہیں اور تیرے منہ پہ تیرے ہیں۔ جوڑن آلیاں گلاں کریں، نکھیڑن آلیاں نہیں، جوڑن آلیاں گلاں کرنا۔ کی آہنا؟ میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارک اے، اوہ بندہ بڑا بدترین اے جیہدی شر دی وجہ توں لوک اوہنوں ملنا چھڈ چھڈن۔ کیوں جی، میں غیر ذمہ داری بول گیا؟ حدیث دے لفظ نیں، بخاری شریف دی حدیث، کسے عالم نوں پچھو۔ فرمایا، اوہ بڑا بدترین شخص اے جیہدی شر دی وجہ توں لوک اوہدے نال بولنا چھڈ چھڈن، اوہدے نال ملنا چھڈ چھڈن۔ توں کی سمجھنا پھرنا کہ میں کی شے واں، میں ہاؤ بلا واں کہ لوک میرے توں ڈردے نیں؟